اوہ کڑی، پتا نئیں کی ہو جاندا۔ کاکا، کڑی تن چار واری تے پھڑ کے لیاندی آ، نہ دیندے تے۔ ایہدا مطلب تہاڈی آتشی فیملی آ۔ وی ایس موقعے تے چاہیدا نا اوہنوں وی تینوں دھی دے کے پت بنایا، توں ٹائم نال آ گھر دا۔ ایہہ جوائی بن بن وکھاؤنا ضروری ہوندا؟ کوئی گل نئیں، کوئی گل نئیں، ایہنوں کر لین دے۔ ایہنوں آ لین دے۔ اوئے منڈیا۔ جی صاحب جی۔ تمبو قراردہ ایدھر لگ گئے نیں؟ سارا تیار آ جی، دیکھن والے نوں میں اسیں ویاہ کے آ جانا آ، ولیمہ جیہڑا کرنا منڈے دا۔ بوٹے نوں فون تے کرو، پتا نئیں اوہنوں رکشہ نئیں لبھن ڈیا۔ بوٹا آ جاندا، آ جاندا، میری گل ہوئی اے بوٹے نال۔ صاحب جی، اوہ ملکہ ولوں سری آئی سی صدقے دی، اوہ میں تہاڈے لئی پکائی آ، لا لو دو برکیاں۔ السلام علیکم جی دوستو، کی حال اے؟ ٹھیک ٹھاک؟ ہاں جی ماموں جی، کی حال؟ ٹھیک ٹھاک او؟ سب خیر نیں؟ ہور سناؤ۔ گل اس طرح وی آ بئی 25 منٹ سانوں ٹوٹل شادی ہال دے ملے آ۔ کنے؟ 25 منٹ ٹوٹل ملے آ شادی ہال دے۔ برادری ساری ساڈی ککر دے تھلے بیٹھی آ۔ اسیں کہیا جیہڑے 25 منٹ گزارنے، جدوں برات آئے گی اودوں اندر گزار لاں گے۔ کتھے بیٹھی آ؟ او گارے والی کندھ آ۔ سمجھا ایہنوں، آ ڈوریمون نوں۔ جی صاحب جی۔ او یار، برات کہندا ساری جنے وی بندے مہمان آ، اوہ ککر تھلے بیٹھے آ۔ ایہہ لے کے برات سدھا، چھیتی آ جاؤ جلدی، کڑی تیار بیٹھی، کڑی ساری چون والی ہو گئی آ۔ تے بالٹی بھر لو، اسیں آ جاندے آں۔ دیکھو بھین میری دا میک اپ سارا چو پینا سی، 3000 روپیہ پتا نئیں کتھوں پھڑ کے اوہدا میک اپ کرایا وا۔ جیہو جیہا تیرا منہ آ نا، ہاں، اسیں اوتھوں اندازہ لاؤندے وی تیری بھین کداں دی ہوئے گی۔ اوہ وی تہاڈی بھین دا ہی رزلٹ آ جی۔ تیری بھین نوں تاں ڈردا جی توں چھیڑدا، وی جے من گئی تے کتھے۔ السلام علیکم جناب عالی۔ او بسم اللہ، جیڈا آیا، او جیڈا ایہناں دی بھین کجل آیا۔ ایہہ دسو پھپھا جی، ساڈا ویاہ کدوں بھین دا کراؤنا تسیں؟ دسو نا۔ ہاں۔ دسو کی؟ صاحب۔ کی؟ نا۔ ہاں۔ اچھا۔ دسو کی؟ نئیں، نئیں، دسو مینوں کی کہہ رہے او۔ دسو کی؟ کی؟ لو جی، اوہ تے جیتا تے ہو گیا کانا۔ لو جی۔ تسیں برات ساڈے لے جاؤ۔ ہیں۔ آ ویاہ توں پہلاں ویاہ مناؤن ڈئے۔ لو جی۔ ہاں جی پھپھا جی۔ او ہویا جیدیا، جھٹی لایا اک ادھی۔ اپنی بھین دا کراؤنا میں ایتھے ویاہ۔ میں اپنی دا کراؤنا، تسیں میری لینی اے، میری۔ میری لینی بھین میری۔ میری بھین لینی آ۔ تھلے اتر جا۔ او تیار بیٹھی میری بھین، تیار کیتی ہوئی اے۔ کہندا تیری لینی، او تیری پٹھان نال ہووے۔ پھپھا جی ویاہ۔ کاکا۔ دسو۔ ویاہ میری بھین دا ایتھے ہونا۔ نئیں، تسیں میری لینی، میری۔ میری بھین دا ویاہ ایتھے ہونا، میں تہانوں دساں۔ جے میری بھین دا ویاہ ایتھے نہ ہویا تے میں ایتھے وقت بعد میں تہانوں دساں۔ منہ بھریا، منہ بھریا وا۔ نئیں، نئیں، اندر آ تھوڑا دو۔ بھین میری دا ایتھے ویاہ ہونا چاہیدا، بس۔ نئیں، نئیں، تسیں میری لینی۔ آ جیہڑا نئیں، نئیں، میری بھین دا ویاہ۔ ایدھر آ، ایدھر آ۔ کی؟ جیدیا۔ ہاں جی۔ دیکھ۔ کی اے؟ تیری بھین دا بعد دا مسئلہ۔ ہاں جی۔ بھین لینی اے نا؟ آہو۔ ایدھر ہو ذرا۔ کدھر؟ جیدیا۔ ہاں جی۔ پتا کی آ؟ اور آ۔ جی تسیں ایہدی لینی آ؟ نئیں، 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 نئیں۔ تسیں اوہدی لینی اے۔ جدوں تہانوں پتا بئی ایہہ کوئی تہاڈا ایہہ اصول اے یار؟ جی دسو، بس بھین میں ویاہنی آ۔ تسیں میری لینی، میری، میری، میری۔ او پرے چل جا، کیسا رسولی ورگا منہ آ، پرے چل جا۔ صاحب، اپنا پھپھڑ جی، برات پہلاں میرے ول آؤنی چاہیدی، میری بھین۔ میرے ول آؤنی، 25 منٹ ملے آ۔ پہلے میرے ول آؤنی آ، میں تہانوں دس۔ ایہدی پہلے لا لو، لا لو ایہدی پہلے۔ ایہدی لوو پہلے۔ پھپھا جی، میری بھین دی برات۔ ہاں جی۔ پیاس تے نئیں لگی؟ میں کوکا کولا پینی اے، ٹوپو کولا نئیں۔ او کوکا کولا پینی اے، کوکا کولا۔ آہو۔ آ جا، آ جا، آ جا۔ آ جا، میں ڈھکن کھولدا۔ کدھر گیا؟ بس کاکا۔ کی؟ پھپھا جی، دسو ہن ویاہ کنے؟ تسیں ایداں کرو، اپنیاں بھیناں نوں تیار کرو۔ اچھا۔ ٹھیک اے کہ نئیں؟ کیونکہ تہاڈے چ رواج آ بئی بھرا تیار کردے آ۔ آہو، ہیں؟ تسیں تیار کرو۔ تیار ایہناں دونیں بھیناں جیہڑیاں نا تیار کر کے رکھو۔ جیہڑے بھرا بھیناں نوں تیار کردے آ، اوہناں دے رنگ روپ اڈ جاندے آ۔ جیہدا رنگ روپ اڈیا کرے غصہ، ایہہ تے کرمچی کلر آ۔ ایہہ بیٹا کرمچی نئیں، سرمچی کلر۔ یار، ایہناں نے گلاں کرنیاں، میری بھین نے بو مار دینی آ۔ او تیری بھین نے بو مار دینی۔ اوہ نا گل سن، اپنی بھین جیہڑی اے نا، چنگے داماں چ کڈھ لا۔ کڈھ لا جے وکدی اے تیری۔ پھپھا جی، ایہہ دسو۔ او بھائی، اسیں جانا آ، اسیں جدھر جانا آ نا، آہو۔ جدھر سانوں پہلاں اسیں جانا آ۔ نئیں نئیں، اوہ تھرموس چ کڑھی پائی ہوندی، پہلے میرا رونا۔ اوہ واٹس ایپ تے الاما آیا ہوندا، میں اوہی کہن ڈیا۔ رنگ والا ڈبہ پھسیا ہوندا، کہن دا مقصد تسیں میرا رشتہ لے کے آؤنا ای پہلے۔ میری گل سنو، کنجری لویٹ کے کندھ چ ماری ہوندی آ۔ اوہ یزید دا جوائی ہوندا، میں اوہی کہن ڈیا۔ اوہ جے رشتہ تسیں گھٹا لے کے جانا۔ کیوں؟ اوہ سالے دا منہ ای ایویں وا جیویں 2.5 لکھ دے مٹھے چوپے آ۔ ساریاں گلاں چھڈو، تسیں نا میری لینی، میری، میری، میری۔ ایہنوں کہندے آ ایہدی وی لے، ایہدی وی لے، ایہدی وی لے۔ ایہنوں کہندے آ شلواری رشتہ۔ مختصر گل دسو۔ تسیں ایداں کرو، اپنیاں بھیناں جیہڑیاں نا، آہو۔ توں لہدا ہوٹل دے وچ آ، تسیں لہدا آ۔ آہو۔ تسیں اک ہوٹل دے وچ بلاؤ۔ اچھا جی۔ ٹھیک اے کہ نئیں؟ ہاں جی۔ اسیں برات لے کے آؤنے آں۔ اسیں تہاڈے سر تے اپنی بھین پڑھائی آ۔ ہاں جی۔ اوہنے گھر دے کم سکھے، سلائی کڑھائی، ہانڈی روٹی، جو دھیاں دھیانیاں دے اصول قانون ہوندے نیں۔ ہاں۔ تے برات ساڈے ول آؤنی چاہیدی آ، پھپھا جی۔ نئیں، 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 نئیں۔ تیرے ول برات لیٹ آؤنی اے۔ کیوں جی؟ کیونکہ تیری بھین نا ایڈی خاص نئیں۔ ایہہ جدوں تسیں ویکھنا نا، ایڈی خاص نئیں۔ تسیں ویکھی آ چھوٹی ہوئی، ہن جدوں ویکھنا تہاڈے منہاں چوں پانی باہر آ جانا۔ پھپھا جی۔ ہر چیز پوری تیار آ اوہدی۔ کہندے تہاڈی بھین کوئی عام نئیں۔ اوہدے جیہڑے ہونٹھ آ نا، ایہدے اپنے ہونٹھ۔ ہاں جی۔ اوہ ایہدی بھین دے تھلے ہونٹھ ورگے آ۔ صرف فرق اینا وا، ایہدے ایس رخ آ، اوہدے ایس رخ آ۔ تسیں ایداں کرو، ہاں جی۔ بھیناں نوں تیار کرو۔ اچھا۔ ٹھیک اے کہ نئیں؟ اک جگہ تے بٹھا لو۔ اچھا۔ یا انج کرو بئی اک جگہ تے منڈا چلے جاندا، دوسرے تے میں چلے جاندا۔ پھپھا جی، جدوں منڈا فارغ ہوئے گا، ہاں۔ جدوں میں کم چھڈاں گا، اودوں منڈا شروع ہو جائے گا۔ تسیں منڈا تے تہاڈا فارغ آ، 3-4 سال ہو گئے۔ مینوں پرے ہو جا، مینوں انج لگدا بئی دوسرا سپیکر ایتھے رکھیا، پرے چل جا۔ آہ گریس والا شاپر کون اے جی؟ ہن تسیں دسو، ٹائم ویسٹ نہ کرو اینی دیر۔ اسیں آ رہے آں کاکا، تیاری کرو۔ چھیتی برات لے کے اینی دیر چ بھاویں بھین نکل جائے۔ نہ، لے کے آؤنی ضرور اے۔ تسیں، اوئے۔ ایویں گل ای کیتی آ۔ چلو شاباش، نکلو ایتھوں، تسیں تیاری کرو جا کے۔ تیاری کرو۔ ہن پھپھا جی آندے او یا جاندے او؟ میں پہلاں آ جاواں فیر۔ تے تینوں کہن ڈیا۔ او چپ! چپ! کسے کتی نسل دا۔ آ جا صاحب جی، ایہنے چھتر وی مارنے آ۔ بھین ساڈی پہلے برات آؤنی چاہیدی آ، ذہن چ رکھیں۔ جدے آ بھین تیری کڈھن والی ہونی آ، جداں توں تڑفدی، اوہدا کی حال ہوندا ہوئے گا؟ پہلے تسیں میری لینی آ۔ آ جا۔